کیڑے مومن کامیاب ہوئے الذین ہم فی صلاتہم خاشعون فرمایا جڑے نمازاں دے اندر عاجزی کرن والے نمازاں دے اندر خشوع و خضوع برتن والے مطلب یہ کہ اللہ نے کامیابی دی گل کیتی تے لازم نماز نو قرار دیتا ہے اللہ نے مومن دی پہچان کرائی تے لازم نماز نو قرار دیتا ہے اور بھی بڑیاں عبادتاں نے اور بھی بڑیاں نیکیاں نے اور بھی مومن دیاں بڑیاں صفات نے لیکن اللہ نے سب تو جامع سب تو بنیادی تے سب تو ضروری چیز دا سب تو پہلے ذکر فرمایا اللہ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون جڑے نمازاں دے اندر خشوع برتن والے جڑے نمازاں دے اندر عاجزی برتن والے جڑے نمازاں نو اہمیت دین والے جڑے نمازاں دیاں پابندیاں کرن والے اللہ انہیں ایک نماز پڑھیے تے دوسری نماز دیاں فکرانے دوسری پڑھیے تے تیسری نماز دیاں فکرانے ہر وقت اندی توجہ مسجد وال لینا کدو اذان آئے تے میں مسجد دے اندر جا کے اپنے رب نو راضی کر لواں کدو اذان آئے تے میں جا کے نماز پڑھ کے اپنے رب نو منا لواں الذین ہم فی صلاتہم خاشعون فرمایا او ایمان والے جڑے نمازاں دیاں پابندیاں کرن والے نمازاں دے اندر خشوع و خضوع برتن والے اور مزید اللہ نے ایمان والے دی شناخت کرائی پہچان کروائی فرمایا والذین ہم عن اللغو معرضون مومنوں نے جڑے لغو کما تو فضول کما تو اپنے آپ نو بچا کے رکھ دینے والذین ہم للزکاۃ فاعلون فرمایا مومنوں نے جڑے زکات ادا کرن والے زکات دیاں پابندیاں کرن والے والذین ہم لفروجہم حافظون مومن اونے کامیاب اونے جڑے اپنے شرمگاہ عزت آبرو دیاں حفاظتاں کرن والے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
رب زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا وقال تعالى في مقام آخر ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون وقال النبي صلى الله عليه وسلم الصلاة عماد الدين وقال عليه السلام بين العبد والكفر والشرك ترك الصلاة یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے، بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، الہی گر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ الہی تو رحیم بھی ہے، تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم بھی ہے، تو کرم اپنا عطا مولا، تو کرم اپنا عطا مولا، بس تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤ بہنوں، تمام قسم دی تعریف، کبریائی، بڑائی، یکتائی، حمد و ثنا، تعریفات، تسبیحات، تحلیلات، تمجیدات اللہ رب العالمین دی ذات بابرکات دے واسطے، اور لکھاں کروڑاں درود و سلام دی بارش نازل ہوئے آقا کل ہادی سبل امام الرسل، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے۔ حضرات محترم، آج اس حوالے دے نال کچھ چند گزارشات تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ رکھنا۔
اج دا موضوع ہے نماز دی اہمیت۔ بحیثیت مسلمان اسی اپنے معاشرے دے اندر اگر نظر دوڑائیے، کلمہ پڑھن والیاں دی اکثریت بے نمازی ہے اور بہت کم تعداد ہے کہ جنہاں نو اللہ نے نماز دی توفیق بخشی ہے۔ دعا کرو کہ اللہ ساڈے معاشرے دے حال تے رحم فرمائے اور اللہ ہر مسلمان نو 5 وقت دا نمازی بنائے، کیونکہ نماز ایک ایسی عبادت ہے جن دے تو بغیر گزارا نہیں۔ نبی کریم علیہ السلام نے کلمہ پڑھن تو بعد دائرہ اسلام دے اندر داخل ہون تو بعد سب تو پہلے جڑا کم کرن دا دین اسلام دے اندر حکم دیتا ہے وہ نماز ہے۔ صحیح بخاری دی حدیث جناب سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، بنی الاسلام علی 5 کہ اسلام دی بنیاد 5 چیزاں تھے۔ شہادت لا الہ الا اللہ، اے گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں، اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اس دے رسول نے۔ اور دوسرا کم یعنی کہ شہادت اور گواہی دیتی ہے بندہ دار اسلام دے اندر داخل ہویا ہے تے نال ہی نبی علیہ السلام نے جڑا سب تو پہلا کام ہے اور سب تو پہلی ذمہ داری ہے، فرمایا اقام الصلاۃ، نماز نو قائم کرنا، ایتاء زکات، زکات نو ادا کرنا، وصوم رمضان، رمضان دے روزے رکھنا، فرمایا وحج البیت، اور بیت اللہ دی حج کرنا جڑا بندہ طاقت رکھدا ہوئے۔ حضرات دائرہ اسلام دے اندر داخل ہوندیاں نال ہی سب تو پہلا کم اور سب تو پہلا حکم نبی کریم علیہ السلام دا نماز پڑھن دا ہے۔ اور دیکھو محبوب علیہ السلام دی دعوت دی ابتدا نماز ہے، اور نبی کریم علیہ السلام دی رحلت، آپ علیہ السلام دی وفات دا وقت بالکل قریب ہے۔ نبی کریم علیہ السلام بیماری دی حالت دے اندر نے، اور محبوب علیہ السلام لوگاں نو نصیحتاں فرما رہے نے، وصیتاں کر رہے نے، اور نبی کریم علیہ السلام دی سب تو آخری وصیت اور سب تو آخری نصیحت کی ہے۔ آپ نے فرمایا الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، فرمایا لوگو نماز دی پابندی کرنا، نماز پڑھنا، نماز نہ چھڑنا، اور فرمایا جڑے تواڈے غلام تے لونڈیاں تواڈے نوکر نے انہاں دا لحاظ رکھنا۔ حضرات نبی کریم علیہ السلام دی دعوت دی ابتدا نماز ہے، اور محبوب علیہ السلام دنیا تو جا رہے نے تے آپ علیہ السلام دی سب تو آخری بات بھی نماز ہے، فرمایا نماز پڑھنا۔ نبی کریم علیہ السلام دی دعوت ابتداء نماز تو انتہاء نماز تو حضرات ایتھے ہی بس نہیں، بلکہ قیامت والے دن بھی سب تو پہلے بندے دا محاسبہ ہوئے گا، بندے تو سوال و جواب ہون گے۔ تو نبی علیہ السلام نے فرمایا اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ، فرمایا لوگو قیامت دے دن بھی سب تو پہلا جو بندے کو سوال ہوئے گا نماز دے بارے ہوئے گا۔ ان صلحت صلحت سائر عملی، فرمایا اگر نماز دے سوال دے اندر بندہ پاس ہو گیا، نماز دے معاملے دے اندر اگر بندہ کامیاب ہو گیا، فرمایا کہ اللہ باقی معاملات تو درگزر فرمان گے اور بندے نو کامیابی مل جائے گی۔ اور فرمایا کہ اگر وَإِن فَسَدَتْ فَسَدُ سَائِرُ عَمَلِ، اور اگر بندے دیاں نمازاں نہیں ہے، بندے دی نماز دے اندر سستی ہے، نماز دے اندر کوتاہی ہے، نمازی نہیں ہے، نمازاں نہیں پڑھتا، تو نبی کریم علیہ السلام نے فرمایا فسدت سائر عملی، ان دے سارے عمل برباد ہو جان گے۔ ان نے چاہے صدقہ کیتا ہے، خیرات کیتا ہے، ان نے حج عمرے کیتے، ان نے جناب بڑیاں سخاوتاں کیتیاں، بڑیاں ریاستاں کیتیاں، بڑے خیر دے کام کر کے آیا، بڑے فلاحی رفاہی کام کر کے آیا، لیکن نمازی نہیں سی، نماز دی عادت نہیں سی،
تو نبی علیہ السلام نے فرمایا اللہ اندیاں ساریاں نیکیاں برباد کر دیں گے، نماز نہیں ہے تے بندہ تباہ و برباد ہے۔ حضرات نماز دی اہمیت دا تسی اندازہ لگاؤ، قرآن کریم دے اندر کم و بیش اللہ رب العالمین نے 700 دفعہ نماز دی گل کیتی ہے۔ حضرات اللہ رب العالمین دا حکم تے ایک ہی کافی سی، اللہ ایک دفعہ فرما دیں دے اقیم الصلاۃ، نماز قائم کرو، تے اللہ دی قسمیں مسلمان دے واسطے اے جائز ہی نہیں سی کہ بندہ منہ پھیر جائے۔ اور پھر اللہ نے ایک دفعہ نہیں، 2 دفعہ نہیں، 100 دفعہ نہیں، 200 دفعہ نہیں، بلکہ قرآن کریم دے اندر کم و بیش 700 دفعہ اللہ نے نماز دی گل کیتی ہے، نماز وال بلایا ہے، نماز دی دعوت دیتی ہے، نماز دی ترغیب دلائی ہے۔ حضرات قرآن پڑھ کے دیکھو، قرآن کریم دا کوئی ایک سپارہ تانوں ایسا نہیں ملے گا جن دے اندر اللہ نے نماز دی دعوت نہ دیتی ہوئے۔ قرآن کریم دا ایک سپارہ بھی ایسا نہیں ملے گا جن دے اندر اللہ رب العالمین نے نماز وال نہ بلایا ہوئے۔ حضرات قرآن دیاں سورتاں پڑھ کے دیکھ لو، قرآن دی ہر سورت دے اندر ہی اللہ رب العالمین نے کتے صراحتاً واضح طور تے نماز وال بلایا ہے، اور کتے اللہ رب العالمین نے اشارے کنائے دے اندر نماز دی ترغیب دیتی ہے۔ رب العالمین نے ہر سورت دے اندر نماز وال بلایا ہے۔ اس واسطے میرا تیرا اے حق بندا ہے، بحثیت مسلمان میرے تیرے تے لازم ہے کہ اسی نماز دا خیال کریے، نماز دے اندر سستی نہ ہوئے، باقی معاملات دے اندر کوتاہی برداشت کیتی جا سکتی ہے، لیکن عقیدہ توحید تو بعد نماز پڑھنا بندے واسطے ضروری ہے۔ آؤ ذرا نماز دی اہمیت دا قرآن کریم تو اندازہ لگائیے۔ اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر کئی ایک مقامات تے نماز دی ترغیب دلائی، نماز وال بلایا۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے، اور قرآن دی ابتدا، قرآن دا آغاز ہی نماز دی دعوت دے نالے۔ مالک کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ فرما رہے ہیں لوگوں ایسی کتاب ہے جن دے اندر کوئی شک نہیں، جن دے اندر کوئی عیب نہیں، کوئی ریب نہیں، لا ریب کتاب ہے، عیب کتاب ہے، ھدی للمتقین۔ اللہ فرما رہے ہیں اس کتاب نو، قرآن نو میں متقین دے واسطے، پرہیزگار لوگاں دے واسطے ہدایت دا ذریعہ بنایا ہے۔ اللہ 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 پرہیزگار کون نے؟ کہ اللہ پرہیزگاراں دیاں نشانیاں بیان فرما رہے ہیں، اگے اللہ ایمان والیاں دی پہچان کرا رہے ہیں۔ میں پہلے کیا قرآن دی ابتدا، قرآن دا آغاز تے گل نماز دی ہو رہی ہے۔ مالک کائنات نے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ۔ اللہ فرما رہے ہیں لوگوں ایمان والے ہونے، تقوی والے، پرہیزگار ہونے۔ الذین یؤمنون بالغیب، جڑے غیب تے امور تے ایمان رکھن والے، اللہ نو دیکھیا نہیں بن دیکھیا مان دینے کہ ساڈا رب ایکے، نبی علیہ السلام نو دیکھیا نہیں، دیدار نہیں پایا، لیکن گواہی دین دینے کہ ساڈے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات۔ جنت نو دیکھیا نہیں، ایمان اللہ نے جنت بنائی ہے۔ جہنم نو دیکھیا نہیں، ایمان جہنم ہے۔ فرشتیاں نو دیکھیا نہیں، ایمان فرشتے نے۔ اللہ فرما رہے ہیں الذین یؤمنون بالغیب، جڑے غیب تے ایمان رکھن والے، اللہ دا ایمان، اللہ دی ذات تے ایمان، اللہ دے قرآن تے اللہ دی کتاب تے ایمان۔ جو جو قرآن نے دسیا، پیغمبر اسلام نے دسیا ہے، اکھاں دے نال دیکھیا نہیں بن دیکھے ایمان رکھ دینے۔ اور دوسرا فرمایا انہاں دی پہچان کی ہے، دوسری ایمان والا دی نشانی کی ہے، فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ
قائم کر دینے. صرف کلمہ پڑھ لینے کافی نہیں ہے. ساڑھے ہاں بعض لوگ یہ سمجھتے ہیں جناب جن نے کلمہ پڑھ لیا ہے نا بس کلمہ پڑھ لینا ہی کافی ہے. ان دے واسطے جنت دے دروازے کھلے نے. اور کئیاں دی تے ایسی مت ماری ہے جناب جی کہ انہاں دے کول آن والے پیر فقیر انہاں نے آ کے انہاں نو جناب جی ایسی پٹی پڑھائیے ایسا سبق پڑھایا ہے جناب تسی نا بس بابے اور انہوں خوش رکھو اے جناب جی انہاں نو راضی کر لو قیامت والے دن انہاں دا پلہ پھڑ کے تسی جنت چلے جاؤ گے. حضرات ایسی بات نہیں. مالک کائنات نے فرمایا ایمان والیاں دی پہچانے وے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناهم ينفقون. فرمایا اے اللہ دے احکام تے ایمان بھی رکھ دینے. قرآن تے ایمان ہے اللہ دی ذات تے ایمان ہے فرشتیاں تے ایمان ہے پیغمبران تے رسولان تے ایمان ہے جنت جہنم تے ایمان ہے نماز تے پابند نے نماز قائم کرن والے نے. اللہ اکبر. اللہ اور اتھے ہی بس نہیں بلکہ اللہ دا قرآن سورہ بقرہ دے اندر ہی اللہ اعلان فرما رہے نے. اللہ ایمان والوں نو حکم دے رہے نے. فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین. قائم کرو تے زکات بھی ادا کرو ورکعوا مع الراکعین تے رکوع کرن والیاں دے نال آ کے رکوع کرو. مطلب یہ بھی اللہ جماعت دے نال نماز پڑھن دا حکم ہی اس آیت دے اندر دے رہے نے. ورکعوا مع الراکعین اللہ فرما رہے نے رکوع کرن والیاں دے نال آ کے رکوع کرو نا با جماعت آ کے نمازاں دیاں پابندیاں کرو. اور سورہ بقرہ آیت نمبر 83 اللہ فرما رہے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ آؤ نمازاں قائم کرو تے زکات ادا کرو نا. اور سورہ بقرہ آیت نمبر 109 تے 10 دے اندر اللہ فرما رہے نے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله. اللہ فرما رہے لوگوں نمازاں قائم کرو نمازاں پڑھو نا زکات ادا کرو. وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله. جیڑا بھی تسی نیکی دا کم کر دیو خیر دا کم کر دیو بھلائی دا کم کر دیو فرمایا قیامت والے دن اللہ تو انہوں دا پورا پورا اجر دین گے نا. ان اللہ بما تعملون بصیر. فرمایا جو کر رہے ہو اللہ خوب دیکھ رہا اللہ جان رہا ہے. اللہ اللہ اللہ. اور مزید اللہ نے قرآن دے اندر کی حکم فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین. اللہ فرما رہے لوگوں نمازاں دی حفاظت کرو. حافظوا علی الصلوات فرمایا نمازاں دی حفاظت کرو نا. اللہ اللہ اللہ. اور جانتے ہو اللہ نے حافظو دا حکم لفظ استعمال کیتا ہے. اللہ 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 نے احفظو دا لفظ استعمال نہیں کیتا. احفظو دا بھی معنی ہوندہ ہے حفاظت کرنا اور حافظو دا معنی بھی ہوندہ ہے حفاظت کرنا. لیکن انہا دوواں الفاظ دے معانی دے اندر اور انہا دی تشریح دے اندر تفسیر دے اندر زمین و آسمان دا فرق ہے. احفظو دا مطلب ہوندہ ہے کہ اللہ صرف بندے نو حکم دے رہے کہ بندے اے تیرے تے ذمہ داری ہے تو اس نماز دی حفاظت کرنی ہے پابندی کرنی ہے. لیکن اللہ رب العالمین نے احفظو دا لفظ استعمال نہیں کیتا. اللہ نے حافظو دا لفظ استعمال کیتا ہے. اللہ اکبر. اللہ اور حافظ یحفظو باب مفعلہ دا مطلب کی ہے اللہ رب العالمین نے یہ لفظ مقابلے دے واسطے استعمال کیتا ہے. مطلب کی ہے اللہ فرما رہے ہیں جی دنیا تے ہندہ تیرے کسے دے نال مباحثہ ہو جائے مناظرہ ہو جائے مکالمہ ہو جائے مقابلہ ہو جائے اللہ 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 تو انہوں دلائل دے رہے
رہے ہیں وہ تینوں دلائل دے رہا ہے نا تو اون دے نال بحث کر رہے ہیں وہ تیرے نال بحث کر رہے ہیں تو اون دے نال تکرار کر رہے ہیں وہ تیرے نال تکرار کر رہے ہیں اللہ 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 تو انہوں بچھاڑ رہے ہیں وہ تینوں بچھاڑ رہا ہے اللہ فرما رہے نے حافظو علی الصلوات اللہ نے حافظو دا لفظ استعمال کیتا باب مفعلہ نا مقابلے دا معنی ہے اللہ فرما رہے نے او میرے بندیاں نماز دی حفاظت دنیا تے تو کر لے اگے نماز تیریاں حفاظتاں کرے گی نا اج نماز دیاں تو پابندیاں کر لے نماز دیاں حفاظتاں کر لے نا قبر دیاں عذاباں تو نماز تیری محافظ بن جائے گی میدان محشر دیاں سختیاں تو نماز تیری محافظ بن جائے گی اللہ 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 حافظو علی الصلوات اللہ فرما رہے نے کہ تمہیں ایک دوسرے دیاں حفاظتاں کرو گے نا تو نماز دیاں حفاظتاں کرے گا تے نماز تیریاں حفاظتاں کرے گی تو نماز دا حیا کرے گا تے نماز تیرا حیا کرے گی آج دنیا تے تو نمازی بن جا قیامت والے دن نماز تیریاں سفارشاں کر کے جنت دے اندر تینوں لے جائے گی آج نمازی تو بن جا قبر دیاں سختیاں تو قبر دے سب پچھواں تو قبر دیاں عذاباں تو قبر دی کال کوٹڑی تو قبر دیاں اندھیریاں تو نماز تیری محافظ بن جائے گی آج نماز دیاں تو حفاظتاں کر لینا میدان محشر دیاں سختیاں تو میدان محشر دیاں جناب پابندیاں تے عذاباں تو نماز تیری محافظ بن جائے گی حافظو علی الصلوات والصلاۃ الوسطی اللہ فرما رہے نے میرے بندیا ساریاں نمازاں دی حفاظت کرنی ہے لیکن عصر دی نماز بالکل بھی نہیں چھڑنی فرمایا عصر دی نماز دی خاص تلقین ہے کہ نماز عصر دیاں ضرور پابندیاں کرنیاں نے وقوموا للہ قانتین اللہ فرما رہے نے اللہ دے تابعدار ہو جاؤ فرما بردار بن جاؤ ان دے اندر ہی خیر ہے ان دے اندر ہی بھلائی ہے حضرات دیکھو اللہ رب العالمین نے کامیابی دے گر سکھا چھڑے اللہ نے آخرت دی جناب جی کامیابی اور آخرت دے جناب جی عذاباں تو جہنم دیاں سختیاں تو قبر دیاں عذاباں تو حفاظت دا اللہ نے مینوں تینوں جناب جی ایک گر سکھا چھڑیا اللہ نے ایک رستہ دس چھڑیا اور پھر بھی اگر اسی جناب جی جاہل بنیے پھر بھی اگر جان بجھ کے اسی نماز نظر انداز کریے ان دا مطلب ہے کہ معاذ اللہ ثم معاذ اللہ اسی خود اپنے واسطے جناب اپنی قبر نو اگ دا گڑا بنا رہے ہیں اسی خود اپنے آپ نو جہنم وال لے کے جا رہے ہیں حضرات جڑا نماز دا محافظ نہیں نماز دی حفاظت نہیں کردا نماز دی پابندی نہیں کردا بھلا قیامت والے دن اونوں نماز کیویں آ کے بچائے گی کیویں عذاباں تو جناب جی پردہ بنے گی آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے قرآن نازل ہو رہے آئے نا اور اللہ رب العالمین نے نماز نو ایمان قرار دیتا ہے نماز نو ایمان قرار دیتا ہے اللہ اکبر اللہ نماز نو کیویں ایمان قرار دیتا ہے آج ساڑھے ہاں جناب جی نماز نو اہمیت ہی کوئی نہیں دیتے جا رہے ویکھو نا کالج یونیورسٹیاں دے اندر سینکڑیاں ہزاراں دی تعداد دے اندر جناب جی سٹوڈنٹ پڑھ رہے نے نام فیکٹریاں کارخانیاں دے اندر ہزاراں دی تعداد دے نال ورکر کام کر رہے ہیں اللہ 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 کتنی ایسے ادارے نے جتھے لکھاں دے حساب دے نال جناب جی لوگ جاب کر رہے ہیں نام لیکن جا کے انہاں اداریاں دا وزٹ کر کے دیکھو نام انہاں کالج یونیورسٹیاں دا وزٹ کر کے دیکھو نام انہاں جناب جی سکولاں دا یونیورسٹیاں دا وزٹ کر کے دیکھو انہاں کارخانیاں فیکٹریاں نو جا کے دیکھو نام اللہ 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 ایک بندہ بڑی مشکل دے نال کسے ایک جگہ تو سانو نمازی ملے گا نام انہاں ساریاں دے وچوں کوئی 2% 5% سانو نمازی ملن گے باقی سارے بے نماز نے کہن مسلمان نے لا الہ الا اللہ پڑھن والے اپنے آپ نو مسلمان سمجھن والے پر نماز دیاں فکراں کوئی نہیں نماز دیاں ٹینشناں کوئی نہیں اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलातु वस्सलाम जदों हिजरत करके मदीना तैयबा दे अंदर गए, तकरीबन 17 महीने नबी अलैहिस्सलातु वस्सलाम ने मस्जिद अक्सा वल मुंह करके नमाज़ां पढ़ियां। दुआ करो अल्लाह मस्जिद अक्सा दियां हिफाजतां फरमाए, अल्लाह गलीज पलीद यहूदियां दे शर तो अपने उस घर दियां हिफाजतां फरमाए। अल्लाहु अकबर। अल्लाह इस बैतुल मक़दस दी तरफ मस्जिद अक्सा दी तरफ 17 महीने मेरे महबूब ने हिजरत तो बाद भी मुंह करके नमाज़ां पढ़ियां। मेरे आका दे दिल दे अंदर एक ही तड़प है, एक ही तमन्ना है, अल्लाह जदों मैं मक्के हुंदा सा अल्लाह मैं सामने अपने बैतुल्ला नु रख लैंदा और मुंह बैतुल मक़दस दी तरफ करके नमाज़ां पढ़दा। अल्लाह जखां दे सामने बैतुल्ला ते नहीं है पर दिल मेरा अज भी बैतुल्ला दे नाल जुड़े है। अल्लाह मेरा दिल चाहता है तेरे वल्लों इजाजत मिल जान, मैं बैतुल मक़दस दी बजाय बैतुल्ला दी तरफ मुंह करके नमाज़ां पढ़ां। अल्लाहु अकबर। अल्लाह नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने आसमान दी तरफ नजरां उठाईयां, फरमाया क़द नरा तक़ल्लुब वजहिका फिस समा। अल्लाह फरमा रहे ने मेरे सोने नबी जी जदों आसमान वाल तुसी तरसियां निगाहां दे नाल हसरत भरियां निगाहां दे नाल आसमान वाल नजरां उठा के देख रहे सोनियो तुसी जुबान ते नहीं खोली मुंह ते नहीं मंगया पर मैं अल्लाह जान गया वां तुसी इन्नियां नूर भरियां निगाहां आसमान वाल क्यों उठाइयां, तुसी नूरानी चेहरा आसमान वाल क्यों उठाया। मेरे सोनिया मैं अल्लाह जानना वां कि तुहाडा दिल चाहता है मैं बैतुल मक़दस दी बजाय बैतुल्लाह नु किबला बना दियां। फलनुवल्लियन्नका किबलतन तरदाहा। अल्लाह फरमा रहे हैं मेरे सोने नबी जी मैं तुहाडे वास्ते बैतुल्लाह नु किबला बना दिता है ना। फवल्ली वजहका शत्रल मस्जिदिल हराम। मेरे सोने हुण मस्जिद हराम वल मुंह करके नमाज़ां पढ़ लिया करो। अल्लाहु अकबर। अल्लाह नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम नु जदों इजाजतां मिल गईयां बैतुल मक़दस दी बजाय बैतुल्लाह वल मुंह करके नमाज़ां पढ़नियां शुरू कर दित्तियां ने ना। ए मदीने दे अंदर रहन वाले यहूदियां ने गल्लां करनियां शुरू कर दित्तियां। कहन लगे जी वेखो ऐ मुसलमान ऐ मुहम्मद दे साथी सल्लल्लाहु अलैहि वसल्लम ये कहंदे ने जी सानू अल्लाह वल्लों हुक्म मिले है बैतुल मक़दस दी बजाय असी बैतुल्लाह दी तरफ मुंह करके नमाज़ां पढ़िए। कहन लगे इन्हां दियां ते फिर पहले वालियां नमाज़ां सारियां ज़ाया हो गईयां जिहड़ियां अज तक के बैतुल मक़दस वाल मुंह करके नमाज़ां पढ़दे रह अज तक दियां इन्हां दियां इबादतां बर्बाद हो गईयां। इन्हां ने नमाज ते तान कीता, इन्हां ने नमाज दे सवाब दे बारे जनाब जी ये गल्लां कीतियां, इन्हां दियां नमाज़ां ज़ाया हो गईयां, मुसलमानां दा अजर बर्बाद हो गया। फौरन अल्लाह रब्बुल आलमीन ने कुरान नाज़िल फरमाया और नमाज़ां दे बारे इतराज़ करन वालियां नूं मेरे रब ने की जवाब दिता। मालिके कायनात ने फरमाया वमा कानल्लाहु लियुज़ीअ ईमानकुम। ओ मेरे नबी दे साथियों मेरे नबी दे परवानेओ फरमाया तुहानू परेशान होने दियां ज़रूरतां नहीं। वमा कानल्लाहु लियुज़ीअ ईमानकुम। अल्लाह कदी भी तुहाडे ईमान नू ज़ाया नहीं करेगा। ईमान अल्लाह ने किन्नू करार दिता? इतराज़ होया नमाज ते। इन्हां ने क्या नमाज़ां ज़ाया हो गईयां, इन्हां ने क्या नमाज़ां दा अजर ज़ाया हो गया। अल्लाह रब्बुल आलमीन ने नमाज़ां नू ईमान करार दिता। वमा कान अल्लाहु लियुज़ीअ ईमानकुम। फरमाया अल्लाह कदी भी तुहाडियां नमाज़ां नू ज़ाया नहीं करेगा। अल्लाह कदी भी तुहाडे ईमान नू ज़ाया नहीं करेगा। इहदा मतलब है कि अल्लाह ने नमाज नू ईमान करार दिता है। जिहड़ा बंदा नमाज नहीं पढ़ता वो बंदा ईमानदार नहीं, जिहड़ा बंदा नमाज दा पाबंद नहीं वो बंदा मोमिन नहीं है। अल्लाहु अकबर। अल्लाह और मोमिन ही नहीं बल्कि मुसलमान भी कहलान दा हकदार नहीं है जिहड़ा बंदा नमाज नहीं पढ़ता। बेनमाजी दे बारे मेरे प्यारे महबूब जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा की इरशादे गिरामी नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया। आका फरमा रहे ने बैनल अब्दी वल कुफ्री वश्शिरकी तारकुस सलात। आका फरमा रहे ने लोगों मुसलमान ते मुशरिक
مشرک تے کافر دے درمیان فرق کرن والی چیز نماز ہے۔ فرمایا مومن مسلمان پہچان کی وہ نمازی ہوئے گا، اور کافر مشرک دی پہچان کی ہے فرمایا وہ بے نماز ہوئے گا۔ اور صرف ایتھے ہی نہیں، پہچان دی حق تک کی نہیں میرے نبی نے گل کی تھی، بلکہ مزید نبی علیہ السلام نے سختی فرمائی۔ آقا نے فرمایا العہد الذی بیننا و بینہم الصلاۃ، انہاں تے ساڈے درمیان جڑی چیز فرق کرن والی او نماز ہے۔ فرمایا کافراں دے درمیان تے مسلماناں دے درمیان فرق کرن والی چیز نماز ہے۔ فرمایا من ترک صلاۃ متعمدا فقد کفر، جڑے بندے نے جان بوجھ کے ایک نماز چھڑ دیتی ہے، آقا فرما رہے نے ایک نماز چھڑی ہے۔ حضرات ساری دنیا ساری زندگی دیاں نمازاں دی گل نہیں ہے، اللہ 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 ایک دن دیاں نمازاں دی گل نہیں، ایک مہینے دیاں نمازاں، ایک سال دیاں نمازاں چھڈن دی گل نہیں، بلکہ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جان بوجھ کے ایک نماز بھی چھڑ دیندا ہے فقد کافر، آقا فرماندے نے اس بندے نے کفر کر لیا ہے۔ اللہ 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 اللہ۔ اور یہ جناب جی اس بندے دی کیفیت تے حالت کی ہے، آج ساڈی تے حالت ہے کہ جناب جی نمازاں دی فکر ہی کوئی نہیں، نمازاں دی ٹینشن ہی کوئی نہیں، نمازاں دی پرواہ ہی کوئی نہیں۔ اللہ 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 انج ہر سال جناب جی جا کے عمرے کرنے، ہر سال جناب جی زکات کرنی، ہر سال لوگاں دے اندر صدقات و خیرات کرنے، بڑے بڑے فلاحی رفاہی کام کرنے، اللہ نے بڑیاں عزتاں دتیاں، بڑیاں شہرتاں دے نال نوازے آئے، لیکن اس ظالم نو ذرا حیا نہیں جڑا رب نے فرض دے تے عائد کیتا ہے اون دے تو ہی غافل ہے۔ اللہ نے نماز پڑھن دا حکم دیتا ہے، نماز دی پرواہ کوئی نہیں، اللہ نے نماز پڑھن دا حکم دیتا ہے، نماز دی ٹینشن ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ پیران پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ جنہ دے نام دیاں 11ویں کھانیاں تے اج لوگاں نو یاد نے نام، لیکن انہاں دا نظریہ، انہاں دی سوچ، انہاں دا عقیدہ، انہاں دا پیغام تے انہاں دا سبق کی ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرت امام عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اگر کوئی بندہ بے نماز مر جائے، بے نماز دا جنازہ پڑھنا بھی جائز نہیں ہے، بے نماز نو مسلمانہ دے قبرستان دے اندر بھی داخل کرنا جائز نہیں ہے، بے نماز نو کتے گڑا کھود کے اتھے ہی گڑے دے اندر جانوراں دی طرح دفن کر دیتا جائے، سٹ دیتا جائے، مگروں لا دیتا جائے۔ اللہ اکبر اللہ۔ اور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کی فرماندے نے اگر بے نماز بندہ نماز نہیں پڑھتا تے انہوں قید کر دیتا جائے نام، جنی دیر تک کہ توبہ نہیں کر لیندہ، جنی دیر تک کہ نماز دا پابند نہیں بن جاندہ، انی دیر تک انہوں قید دے اندر رکھیا جائے۔ اور اگر یہ نماز نہیں پڑھتا تے اگر قید دے اندر انہوں موت بھی آ جائے تے انہوں رہائی نہ دیتی جائے۔ حضرات بے نماز بندے دے بارے میں تینوں کی دساں، آؤ ذرا غور کر دے جائیے، قرآن سنیے، قرآن دے اندر اللہ کی اعلان فرما رہے ہیں۔ اللہ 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 اللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں۔ مالک کائنات نے اہل ایمان دیاں مسلمان دیاں صفات بیان فرمائیاں۔ اللہ فرما رہے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اور مزید اللہ نے ایمان والوں دی پہچان کرائی تے فرمایا والذین هم لاماناتهم وعہدهم راعون، جڑے اپنی امانتاں تے اپنے عہد و پیمان دا رعایت رکھن والے، لحاظ رکھن والے۔ کسی نے امانت رکھی ہے تے امانت دے اندر خیانت نے، کسی دے نال کوئی عہد و پیمان کر لیا، کوئی وعدہ کر لیا تے پورے اترن والے۔ والذین هم لاماناتهم وعہدهم راعون۔ ساریاں صفتاں گنوان تو بعد کل شروع بھی میرے رب نے نماز تو کیتی ہے تے ایمان والیاں دی پہچان کرا دیاں گل دا اختتام بھی اللہ نے کس گل تے کیتا ہے؟ فرمایا والذین هم علی صلاتهم یحافظون۔ او لوگ
कामयाब ने, वो लोग ईमानदार ने जड़े नमाज़ां दी हिफाजत करन वाले। शुरू दे विच भी फरमाया कद अफलहल मुमिनून अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन, ओ कामयाब ने जड़े नमाज़ां दे अंदर खुशू बरतन वाले। और इख्तिताम भी मोमना दी सिफात दी पहचान करवांदियां अल्लाह ने एंड भी नमाज दे लिया के फरमाया वल्लज़ीना हुम अला सलातिहिम युहाफिज़ून, ओ ईमान वाले ने, ओ कामयाब ने जड़े नमाज़ां दियां हिफाजतां करन वाले। अल्लाह जड़े नमाज़ां दियां हिफाजतां करन वाले, जड़ियां ईमान दियां सिफात नूं अपनाउण वाले, इन्हां दा इनाम की है? फरमाया उला वारिस बना छड़े है। अल्लाह वारिस किस चीज दा? फरमाया अल्लज़ीना यरिसूनल फिरदौस, मैं इन्हां अपनियां जन्नतां दा वारिस बना छड़े है, मैं जन्नतुल फिरदौस दा वारिस बना दिता है। सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रात पता है चलिया ईमान वालियां दी सिफात, ईमान वालियां दी पहचान है, वो नमाज़ां दे पाबंद ने, नमाज़ां दा ख्याल रखन वाले, और जड़े नमाजी ने नमाज़ां दियां हिफाजतां करन वाले, नमाज़ां दा ख्याल रखन वाले, इन्हां दे वास्ते अल्लाह ने जन्नतुल फिरदौस दे महल्लात दा ऐलान कर छड़े है। सुभान अल्लाह सुभान अल्लाह। इस वास्ते नमाज़ां पढ़िए, नमाज दियां पाबंदियां करिए, किसी सूरत भी नमाज तो रूगर्दानी करना जायज़ नहीं, किसी सूरत भी नमाज छड़ना बिल्कुल भी जायज़ नहीं। अल्लाहु अकबर। अल्लाह ओ छड़ना ते बड़ी दूर दी गल है। अगर असी नबी अलैहिस्सलाम दे सहाबा दे अहवाल नूं देखिए ना, अल्लाहु अकबर अल्लाह, अगर एक सहाबी दी जमात ही छुट जाती, नमाज दी मैं गल नहीं कर रहा, मैं गल जमात दी कर रहा, बाजमात नमाज नहीं पढ़ी गई, कोई काम पै गया, कोई एमरजेंसी मसला बन गया, मस्जिद के अंदर बाजमात आके नमाज नहीं ना पढ़ सकिया, तो सहाबा उनके बारे शक करते सन, कहते सन ये बंदा किते मुनाफिक तो नहीं हो गया, ये बंदा किते दोगला तो नहीं हो गया, इन्हें आके जमात नाल नमाज क्यों नहीं पढ़ी। अल्लाहु अकबर। ते अज अगर कोई नबी दा सहाबी आ जाए तो साडे मुसलमाना दा हाल वेखे तो सानू उन्होंने बड़े जन्नत दे सर्टिफिकेट देगा ना, साडे वास्ते तो उन्होंने जनाब जी मोमिन ते मुसलमाना दे जनाब जी परमानेंट उन्होंने सर्टिफिकेट जारी कर देने, ए जन्नत दी फ्रंट सीट ते होंगे। अल्लाहु अकबर। अल्लाह की कसमी अज अगर कोई सहाबी जिंदा हो जाए तो उन्हें तो शशु 5 च पै जाना, कहते हैं असी मुसलमान हाँ, पर है कैसे मुसलमान ने। नबी अलैहिस्सलाम दे कोल एक जमात आई, चंद लोग आए, आगे कहने लगे अल्लाह के हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम असी कलमा पढ़ लेने हम, लेकिन गल ये कि सानू नमाज़ां दे विच रियायत दी जाए, असी नमाज नहीं पढ़ सकते। नबी अलैहिस्सलाम ने फरमाया जिस दीन दे विच नमाज नहीं, मैनू ऐसा दीन चाहिदा नहीं। फरमाया मैनू ऐसे साथियों की जरूरत नहीं। अल्लाह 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 अल्लाह। ओ मेरे मुसलमान वीरा, अगर उदो दा मुसलमान नमाज का इन्ना पाबंद, अगर बाजमात नमाज नहीं पढ़ेगी, नमाज छुट गई है ना, ईमान दियां फिक्रां पै गई, आखिरत दियां फिक्रां पै गई, अज दा मुसलमान नमाज़ां छड्डी जा रहा है। अल्लाह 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 अल्लाह। ओ कदी पिछे नजर दौड़ाई करना, जिंदे पिछे लगे उस बदबख्त नूं क्यों इस बदबख्ती का सामना करना पिया। मैं गल इबलीस दी कर रहा वां। अल्लाह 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 अल्लाह। उस जालिम दे इशारे ते अज मुसलमान बेनमाजी हो गया है ना, उस बदबख्त दी दुश्मनी दा शिकार अज दा मुसलमान हो गया। अल्लाहु अकबर अल्लाह। और जानते हो ये बड़ा इबादत गुजार सी, बड़ा परहेजगार सी, है ते जिन्नात दे विचों सी, पर इनदी परहेजगारी इबादत गुजारी अल्लाह नूं इन्नी पसंद आई, अल्लाह ने इनू जिन्नां दे विचों उठा के फरिश्तियां दा भी सरदार बना छड़िया। अल्लाह अल्लाह अल्लाह। लेकिन जो अल्लाह ने बाबा जी आदम अलैहिस्सलाम नूं तखलीक कीता, आदम नूं बनाया इनाम, मेरे रब ने हुक्म दिता, फरमाया आदम नूं सजदा करो। किन्ने सजदे करन दा हुक्म दिता? अल्लाह ने 5 टाइम सजदे करन दा हुक्म नहीं जे दिता। अल्लाह ने ये नहीं सी कहा कि सुबह 4 फजर जनाब जी फजर दियां रकात ने उहदे विच तुसी ऐने सजदे करने, जोर दे विच ऐने सजदे करने, असर दे विच ऐने सजदे करने, मगरिब इशा दे अंदर ऐने सजदे करने, जुमे दी नमाज दे अंदर ऐने सजदे करने, तहज्जुद दे अंदर ऐने सजदे करने, फलान नमाज दे अंदर ऐने सजदे। हज़रात इन्हां सजदियां दी गिनती गुनती कोई नहीं सी।
میرے رب نے صرف ایک سجدہ کرن دا ابلیس نو کی سارے فرشتیاں نو حکم دیتا، اے ظالم آکڑ گیا، کہن لگیا میں نہیں انو سجدہ کران گا۔ حضرات اس بدبخت نے ایک سجدے تو انکار کر دیتا، رب نے رحمت تو دھتکار دیتا، ہمیشہ واسطے رب نے اپنا دشمن ڈکلیئر کر دیتا اور رب نے جہنم دا ٹھیکے دار بنا چھڑیا۔ حضرات اگر وہ ایک سجدے دا انکار کرے تے او بن جائے شیطان، ایک سجدے دا انکار کرے او بن جائے جہنمی، تے اسی پتہ ہی کوئی نہیں کنے کو سجدے چھڑ لے، سانو پتہ ہی کوئی نہیں اسی کنیاں کو نمازاں چھڑ لیاں نے۔ اللہ اکبر اللہ، انج بے دھڑک ہو کے، بے خوف ہو کے، بے خوف و خطر ہو کے اسی بے جناب جی میں کی کہاں بے شرم کہیے نہ تے ان دے اندر بھی کوئی جناب جی کوئی مبالغہ نہیں، لوگ حد تو زیادہ جناب جی رب تو دور ہو چکے، غافل ہو چکے نے کہ جو پرواہ ہی کوئی نہیں۔ میں نے دسو جی رب نے ایک نماز تے پکڑ کر لئی تے کی بنے گا؟ نبی علیہ السلام ہائے آپ علیہ السلام جمعرات دا سوموار دا روزہ رکھنا، صحابہ پوچھ دے اللہ دے نبی کی وجہ کی ہے، کیوں انہاں دنوں دا روزہ رکھ دے ہو؟ آپ نے فرمایا اے او دن نے جنہ دنوں چ اعمال اللہ دی بارگاہ چ پیش کیتے جاندے نے تے میرا دل چاہتا ہے کہ جدوں میرے نامہ اعمال اللہ دے ہاں پیش کیتے جان تے اللہ دے ہاں میری رپورٹ جائے کہ میں روزے دی حالت وچ ہاں۔ سبحان اللہ۔ فرمایا فرشتے عصر دے ٹائم ڈیوٹیاں چینج ہوندیاں، فرمایا فجر دے ٹائم ڈیوٹیاں چینج ہوندیاں نے، فرمایا جڑے نمازاں پڑھن والے صحیح بخاری دے اندر امام بخاری رحمہ اللہ حدیث لے کے آئے، فرشتے اللہ دی بارگاہ دے اندر جا کے رپورٹ درج کراندے نے اللہ تیرے بندیاں نو اسی نماز پڑھ دیاں چھڑ کے آئے۔ حضرات جڑے فجر دے ٹائم جاندے نے وہ بھی جا کے اللہ دے ہاں یہ رپورٹ پیش کر دینے اللہ اسی تیرے بندیاں نو نماز پڑھ دیاں چھڑ کے آئے، اللہ تیرے بندے تیری یاد دے اندر کھوئے نے۔ حضرات جنہ دی روزانہ دی رپورٹ جا رہی ہے کہ اے نمازی نے، اور دوسرے پاسے او بدبخت کہ جنہ دیاں بے نمازیاں دی حالت ہے وے ایک سجدہ نہیں اور جناب جی نماز دی پرواہ نہیں، میں نے دسو انہاں ظالماں دا کی انجام ہوئے گا؟ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا فرمانے علی بھی سن دے جائیے۔ جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میرے محبوب دے کولو پوچھ دینے ایُّ العمل افضل، آقا جی میں نو اے تے دسونا اعمال دے وچوں سب تو افضل ترین عمل کیڑا وے؟ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا میرے عبداللہ نماز نو وقت تے ادا کرنا ہے افضل ترین عمل ہے۔ یہ کہن لگے ثم ایون، پھر کیڑا عمل افضل ہے؟ نبی علیہ السلام نے فرمایا بر الوالدین، والدین دے نال حسن سلوک کرنا ہے افضل عمل ہے۔ کہن لگے میں پھر پوچھیا ثم ایون، پھر کیڑا عمل ہے؟ نبی علیہ السلام نے فرمایا الجہاد فی سبیل اللہ، اللہ دے راستے دے اندر جہاد کرنا افضل ترین عمل ہے۔ اور جان دیو جہاد کرنا بھی بڑا جناب جی جگر گردے دا کام میں نام، اللہ دی راہ دے اندر جا کے جان دی بازی لگانا، اپنا خون پیش کرنا، اپنی گردن کٹانا کوئی چھوٹا کام نہیں جے۔ اللہ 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 اللہ، اپنی جان نو داؤ تے لگانا اینو جہاد کیا جاندا ہے نام، اپنی جان دے نال کھیلنا اینو جہاد کیا جاندا ہے۔ بڑا عزت والا، بڑا مقام والا، بڑے شرف والا کام میں جنو اللہ جہاد دی توفیق دے دے وے نام۔ اللہ اللہ اللہ، حضرات والدین دی خدمت کرنا بڑے اعزاز دی گل ہے، لیکن نبی علیہ السلام نے جہاد نالوں ماں باپ دی عزت کرن نالوں بھی زیادہ ضروری نماز نو قرار دیتا ہے۔ فرمایا افضل ترین عمل، افضل ترین عبادت نماز نو بر وقت ادا کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور دوسری حدیث جناب حضرت جابر رضی اللہ تعالی عنہ، امام بخاری رحمہ اللہ صحیح البخاری کتاب الاذان دے اندر حدیث لے کے آئے۔ آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ
मैनू ये ते दसो ना, एक बंदा हो के जिंदे घर दे दरवाजे दे सामने एक नहर गुजरती होए और एक बंदा रोजाना उस नहर दे अंदर जाके 5 वारी नहा लवे, मैनू दसो क्या उहदे जिस्म ते मैल कुचैल बाकी रहेगी? नहीं नहीं अल्लाह दे नबी जी, जड़ा बंदा एक वारी नहा लवे ते उहदे जिस्म ते मैल बाकी नहीं रहिंदी, जिन्ने 5 दफा जाके नहा लेना उहदे जिस्म ते भला किवें मैल बाकी रहेगी? नबी अलैहिस्सलाम ने फरमाया इवें नमाज़ां मिसाल है, जेड़ा बंदा 5 वक्त दियां नमाज़ां पढ़दा है अल्लाह उनदे नामे अमाल दे अंदर गुनाह बाकी रहन ही नहीं देंदे। फरमाया गुनाह मुआफ ने, अगर कबीरा गुनाह तो बचन वाला है ना, फरमाया है नमाज पढ़ के आया अल्लाह ने गुनाह मुआफ कर छड़िया। और तीसरी हदीस जनाब अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने, फरमाया नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अस्सलावातुल खम्स, फरमाया कि 5 नमाज़ां वल जुमुअतु इलल जुमुअति, एक जुमा ते दूसरे जुमे तक, वर रमज़ानु इलर रमज़ान, फरमाया एक रमज़ान तो लेके दूसरे रमज़ान तक, मुकफ्फिरातुन लिमा बैन यदैम, आका फरमाते ने अल्लाह ये नमाज़ां पढ़न वाला, ये जुमे पढ़न वाला, ये रमजान दे रोजे रखन वाला, एक नमाज तो लेके दूसरी नमाज तक, एक जुमे तो लेके दूसरे जुमे तक, एक रमजान तो लेके दूसरे रमजान तक, जिन्ने भी दरम्यान दे अंदर गुनाह होए होणगे, जड़ा नमाज़ां पढ़न वाला है ना, अल्लाह एक नमाज दी बरकत दे नाल अगली नमाज तक दे गुनाह मुआफ कर देंगे। फरमाया रमजान तो लेके अगले रमजान तक दे अल्लाह गुनाह मुआफ कर देंगे, एक जुमे तो लेके दूसरे जुमे तक दे पूरे हफ्ते दे गुनाह अल्लाह जुमा पढ़न दी बरकत दे नाल मुआफ कर देंगे। ओ यारो वेखो ना कैसा अजमत वाला अमल है। और अगर बंदा नमाज नहीं पढ़ता तो ऐसे बदबख्त दे बारे मेरे प्यारे नबी ने की ऐलान फरमाया। हजरत इब्ने उमर रज़ी अल्लाह अन्हु बयान फरमाते हैं कि नबी अलैहिस्सलाम ने ज़कर सलात यौमन, एक दिन अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने नमाज दा जिक्र कीता, फ़क़ाल मन हाफ़ज़ अलैहा कानत लहू नूरम व बुरहानम व नजातन यौमल क़ियामा। आका फरमाते ने जड़ा बंदा नमाज़ां दी हिफाजत करन वाला है, ये नमाज क़यामत वाले दिन इहदे वास्ते नूर होएगी, इहदे वास्ते कामयाबी दी दलील होएगी, इहदे वास्ते नजात दी चाबी बन के, नजात दी ज़मानत बन के नमाज आ जाएगी। फरमाया इस बंदे दी सिफारिश करके नमाज इस बंदे नू जन्नत दे अंदर ले जाएगी। सुभान अल्लाह सुभान अल्लाह। और दूसरे पासे नबी अलैहिस्सलाम ने फरमाया ओ जालिम बंदा, ओ बदबख्त बंदा जिन्हें नमाज दियां हिफाजतां नहीं कीतियां, नमाज दियां पाबंदियां नहीं कीतियां, क़यामत वाले दिन नमाज इहदे वास्ते ना नूर होएगी, ना इहदे वास्ते कोई बुरहान होएगी, ना इहदे वास्ते कोई निजात दी दलील होएगी, बल्कि आका फरमा रहे ने क़यामत दा दिन होएगा बेनमाजी जालिम नू अल्लाह कारून दे नाल खड़ा करनगे, बेनमाजी नू अल्लाह फिरौन दा साथ देंगे, बेनमाजी नू अल्लाह हमान दा साथ देंगे, बेनमाजी नू अल्लाह उबई इब्ने खलफ दा साथ देंगे। तौबा अल्लाह मेरी तौबा। ओ मुसलमाना मैनू दस ते सही ना इस इस्लाम दा की फायदा जड़ा क़यामत वाले दिन तेनू फिरौन दे नाल खड़िया कर देवे। मैनू दस ते सही ना इस कलमा पढ़े दा की फायदा जड़ा क़यामत वाले दिन तेनू हमान ते शद्दाद ते उबई बिन खलफ दे नाल खड़ा कर देवे। अल्लाह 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 अल्लाह। और इत्थे ही बस नहीं बल्कि कुरान के अंदर अल्लाह ने फिरौन दा तारफ करवाया, फरमाया फयक़दुमु कौमहु यौमल क़ियामति फ़अौरदहुमुन नार। क़यामत वाले दिन फिरौन अपने साथियों नू नाल लवेगा, अपनी कौम दी क़यादत कर रहा होएगा, अपने नाल अपने साथियों नू लेके अगे अगे चल रहा होएगा। फ़अौरदहुमुन नार, ते अल्लाह फरमा रहे ने ये अपने साथियों समेत जहन्नम दे अंदर छलांगा लगा जाएंगे। तौबा अल्लाह मेरी तौबा। जरा कुरान पढ़िया कर, सूरह मरियम दे अंदर अल्लाह ने ऐलान फरमाया, अल्लाह फरमा रहे ने फ़ख़लफ़ मिन बअदिहिम ख़ल्फ़ुन अदाउस सलात वत्तबउश शहवात फसौफ़ यल्क़ौन ग़य्या। अल्लाह फरमा रहे ने लोगों ऐसे ऐसे ना खलफ आए नबियां तो बाद, सहाबा ताबईन तो बाद, फरमाया उन्हां दे जानशीन उन्हां दियां औलादां ऐसियां आ गईयां जिन्हां ने नमाज़ां ही ज़ाया कर छड़ियां, वत्तबउश शहवात ते अपने दिल दे पीछे लगे ख्वाहिशात नू पूरियां करन दियां चक्रां दे अंदर ने। बस फरमाया फसौफ़ यल्क़ौन ग़य्या। अल्लाह
قیامت والے دن انہوں جہنم دی غی وادی دے اندر سٹ دین گے اور غی وادی تا تعارف کروانے مفسرین نے لکھے ہیں اے جہنم دا سب تو نچلا گڑا ہے جہنم دا سب تو نچلا گڑا ہے اور اس گڑے دے اندر جہنمیاں دے جسم دے وچوں نکلن والیاں غلاظتاں جسم دے وچوں نکلن والا پیپ تے ریشہ تے غلاظت اے ساریاں اس گڑے دے اندر جمع ہون گیاں ایویں کہہ سکدے ہونا کہ جویں ایک دنیا تے ہوندا ہے کوئی محلہ ہوندا ہے وہ جناب جی گندی نالیاں دے پانی جا رہے کسے گٹر دے اندر ایویں جہنمیاں دیاں غلاظتاں جہنم دا پیپ تے ریشہ تے گند سارا جس جگہ تے جمع ہوئے گا نا اس جگہ نو غی کیا جاندا ہے اللہ فرما رہے نے فسوف یلقون غیا میں نہ بے نمازیاں ظالماں نو غی وادی دے اندر سٹ دیاں گا توبہ اللہ میری توبہ اور اللہ قرآن دے اندر فرما رہے نے فی جنات یتسالون عن المجرمین ما سلککم فی سقر اللہ جنتیاں نو کہن گے نہ جہنمیاں دے کولو پوچھو تے صحیح نا اج جہنم دے اندر کیوں آ گئے ما سلککم فی سقر جہنم دے اندر کیوں جل رہے ہو قالوا لم نک من المصلین اے کہن گے اسی نمازاں نہیں سا پڑھ دے اس واسطے اسی جہنم دے اندر آ گئے توبہ اللہ میری توبہ مسلمانہ ایمان دی پہچان نماز ایمان دی معراج پہچان نبی دیاں اکھاں دی ٹھنڈک نماز اللہ دی قسم جنت دی ضمانت نماز قبر دیاں عذاباں تو بچاؤ دا سامان نماز میدان محشر دیاں سختیاں تو بچاؤ دا سامان نماز جہنم دیاں عذاباں تو بچن دا سبب نماز جنت جان دی ضمانت نماز جنت جان واسطے دلیل نماز مینوں دس دے صحیح نہ نماز نے ساریاں کامیابیاں ہی رب نے نماز دے اندر رکھیاں نے تے جے اگر نماز نہیں پڑھاں گے تے دنیا آخرت دے سارے نقصان ہی نماز چھڈن دے اندر نے مینوں دس پھر کیوں نمازاں چھڈ رہے ہیں کیوں انہیں دلیر ہو گئے ہیں کہ ماد اللہ دے فرض دی اللہ دے حکم دی پرواہ کوئی نہیں توبہ اللہ میری توبہ اور اللہ دا قرآن سنو اللہ فرما رہے نے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ فرما رہے نے لوگوں مومنات میں نماز وقت تے پڑھنا فرض کر چھڑی ہے حضرات نماز دے بارے میں پہلے دسیا قرآن کریم دے اندر 700 تو زیادہ آیات نے جنہ دے اندر اللہ نے نماز دا حکم دیتا نماز دی ترغیب دلائی اور اگر ذخیرہ احادیث والا آ جائیے ایک نہیں دو نہیں 100 نہیں سینکڑے احادیث نے جنہ دے اندر نبی علیہ السلام نے نماز دی اہمیت نو بیان فرمایا ہے اللہ دی قسمی اللہ والو ایک حکم آ جاندہ نبی علیہ السلام والو ایک پیغام مل جاندہ نماز دے بارے میرے تیرے تے فرض تے لازم سی کہ اسی نماز پڑھیے چھڑیے نا ایتھے ایک نہیں 100 نہیں پتہ نہیں کنی دفعہ ہی میرے رب نے حکم دے چھڑے ہے میرے محبوب دنیا تو جا رہے ہیں آقا ترغیب دلا رہے ہیں آقا بار بار کہہ رہے ہیں او میری امت دے لوگو الصلاۃ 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 وما ملکت ایمانکم نماز نہ چھڑنا نماز دی پابندی کرنا نماز پڑھتے رہنا نماز تو غفلت نہ برتنا مینوں دس آقا تے مینوں تینوں نماز دی دعوت دین دے اللہ نو پیارے ہو گئے تے جے قیامت والے دن سونے دے سامنے جا کے کھڑے ہو گئے تے سونے نے جاندیاں اے ہی پوچھ لیا بھی نماز پڑھی ہو تے جے نمازاں ہی نہیں پڑھیاں تے پھر کی جواب دیاں پھر میرے محبوب دے اتھے چلو بھر بھر کے حوض کوثر دے پیان گے نا اینو اے بڑا لاڈا آیا اے بڑا پیارا آیا اے کون ہے جن نے کدی نماز ہی نہیں پڑھی اے گلاں اللہ دی قسمیں سمجھن والیاں سوچن والیاں کتے کلے بہ کے سوچیا کرو اے دنیا 4 دن دی ہے پتہ ہی کوئی نہیں اللہ دی قسمیں میرے کول گارنٹی نہیں کہ میں ممبر تو بھی تھلے لینا ہے کہ نہیں لینا میرے کول کی مینوں دسو ساڈے کسے کول دے کول کوئی ایسی چیز نہیں کہ جن دے اسی بدماشیاں کر سکیے کہ ہالے 4 دن باقی نے اللہ دی قسمیں کوئی پروف نہیں کوئی گارنٹی نہیں جدو ساتھ وسا نہیں پھر کیوں اسی انہیں دلیر ہو گئے ہیں اللہ سانو سارے 5 وقت دا نمازی بنا دے وے اللہ جڑے نمازاں پڑھ رہے ہیں اپنی بارگاہ قبول فرمائے وما علیہ الا البلاغ